علیہ وسلم میرے آقا دا نام، میرے آقا دا نام بڑا ہی عظمت والا نام، میرے آقا دا نام بڑے مقام والا، بڑے شان والا۔ اللہ دی قسم میرے آقا دا نام کئی میرے ویر گل کہتے نے وہابیاں دا پیر کوئی نہیں، نہ دا مرشد کوئی نہیں، یہ بے مرشد نا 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 قبلیا بے مرشد بندے دی بھی کوئی زندگی ہے، وہ چھوڑ دینے اندرے علی حدیثہ دا امام کوئی نہیں، نا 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 قبلیا بیدہ ساڑھا امام ہوئے جندہ سب تو اچھا مقام ہے، ساڑھا پیر ہوئے ساڑھا مرشد ہوئے جندہ سب تو اچھا مقام ہے۔ اللہ دی قسم ساڑھے امام دا نام لیا، ساڑھے پیر دا نام لیا، اللہ تعالیٰ 50 نیکیاں عطا کر چھڑ دے میں۔ سو دنیا دے کسے پیر دا نام لیا ثواب لبیا ہوئے، کسے پیر دا نا جنیاں بھی پہنچی سرکار ہوئے، تسی آنکھوں کے دلیل کیے اللہ دا قرآن شاہد ہے۔ میرے پیغمبر نے فرمایا کہ جیڑا بندہ قرآن دی ایک آیت پڑھتا ہے اللہ ایک ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کر دے گے۔ اور میرے آقا فرما دے نے الف حرف لام حرف میم حرف، جنہیں قرآن دا پہلا لفظ پڑھیا کی الف لام ایک الف ایک لام ایک میم کتنے لفظ ہو گئے؟ ایک حرف پڑھیا کنیاں لکھی، ایک جملہ چھوٹا جنا پڑھیا الف لام میم 3 لکھیاں، یہ روزے اچھ کنا ثواب ہوگا؟ آ رہے نا روزے، دعا کرو اللہ ساڑی زندگی جو برکت پا کے سن رمضان نصیب کر دے۔ ساڑھے توڑے تو بیان رمضان اندر 70 تو لے کے میرے آقا فرماتے نے 70 تو لے کے 700 گنا دے رحمت جاتا ہے رمضان اندر۔ یا گل سننا جلی میں گل کرنا چاہنا، اسی آنکھوں کے کی دلیل ہے اللہ دے قرآن اندر میرے پیغمبر کا نام ہے محمد الرسول اللہ، میرے آقا دا نام لیں گا۔ اوہ کملیا دوستا جے میرے آقا دا نام سن کے درود پڑھ لویں گا اللہ تیرے واسطے آسمانوں تو رحمتوں دے دروازے کھول دیں گے۔ میرے آقا فرمایا جیڑا بندہ میرا نام سن کے ایک واری درود پڑھتا ہے اللہ تعالیٰ اس بندے نو 10 رحمتاں نصیب کرتا ہے۔ انہاں 10 نو چھوٹا نہ سمجھی، میری گل دھیان نہ سن لے، اللہ دی قسم ہے اللہ دی رحمت ایک چوکا دی نصیب ہو جائے تے بیڑے پار ہو جائیں گے۔ پڑھے درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ او میرے پیغمبر دیا، میرے پیغمبر دا، میرے پیر دا تے میرے مرشد دا جدو نام آئے محبت نہ درود پڑھیا کر۔ میں تیری گل اگے چلانا چاہتا سا، تسی آنکھوں گے قاری صاحب اس قرآن اندر تے دوجے نبیوں دے بھی نام نے، دوسرے نبیوں دے بھی نام نے، بے شک نام نبیوں دے موجود نے، لیکن میرا عقیدہ نوٹ کر او سب نام پیارے نبیوں دے، او سب نام پیارے نبیوں دے، ہے بکھرا نام محمد دا، او سب نام پیارے لگ دے میں، ہے بکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا۔ او سب نام پیارے لگ دے میں، ہے فخرا نام محمد دا۔ اللہ اکبر کبیرہ توجہ فرمانا۔ اوہ محبوب نے جد اعلان کیتا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، محبوب نے جد اعلان کیتا۔